سترین صدیق فاروق ہونی تو عرشاں تے آجا چپ کر کے سترین صدیق فاروق ہونی تو عرشاں تے آجا چپ کر کے اور میرے ملک تے حوراں سکھ دینی پیاری صورت وخا جا چپ کر کے سترین صدیق فاروق ہونی تو عرشاں تے آ جا چپ کر کے میرے امام اہل حدیث دے سیر دیاں واریاں آئیاں اللہ دا قرآن بولیا جدو امام اہل حدیث دے تاج دی واری آئی اللہ فرماندے نے ما کان محمد بولو یار ما کان محمد میں توڑا مقابلہ کروا دینا ہے مسلم لیگ دا تے پی ٹی آئی دا ادھر مسلم لیگ نہیں بابے سارے زیادہ مسلم لیگ دے ہوندے نے ساریاں چٹیاں داریاں لے چلو آپا پارٹی بدل لینے آپا دوما پارٹیاں نو مسلمان پارٹی بنا لینے تے آپس اندر مقابلہ بھی نہیں کرانا امام اہل حدیث دی گل کرنا چاہنا امام اہل حدیث دے جدو تاج دیواری آئی اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین